مٹھی جے روایت عرض کرے کہ دن جبریل آئے میرے نبی دی بارگاہ وہی سناوا لگے تے میرے آقا نے فرمایا روز ادھرو پیغام لکھے ہونا کدے میرا بھی لے جایا کر. عرض کی تی سونے حکم ہوئے میرے کریم نے فرمایا جا جبریل میرے رب نو پوچھ کے آ کہ یا اللہ تینو کائنات وچ چنگی جگہ کیڑی لگدی تے مندی جگہ کیڑی لگدی. جبریل بڑے چاہیں گے تھوڑی دیر دے بعد آئے تے عرض کی تی جی اللہ فرماندا مسجد مینوں سارے تو چنگی جگہ لگدی ہے تے بازار مندی جگہ لگ دی. یہ وکری گل ہے کہ اسا بازار آباد کر دیتے تے مسجد ویران کر دیتی ہوں. یاد رکھیو مومن مسجد وچ اس طرح ہوندا جویں مچھلی پانی وچ ہوندی ہے. جب تک مچھلی پانی چ رہے سکون وچ رہندی ہے، پانی چ نکل جائے تے تڑپدی. مومن بھی مسجد اس طرح رہندا جویں مچھلی پانی چ رہندی ہے تے منافق مسجد انج رہندا ہے جویں پرندہ پنجرے چ رہندا ہے، بے چین رہندا ہے مسجد وچ. منافق مسجد چ انج رہندا جویں پرندہ پنجرے چ رہندا ہے کہ کیڑا ویلا ہوئے تے پنجرا کھل جاوے تے میں دوڑ جاواں. مومن دا دل مسجد وچ لگدا ہے. جبریل آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرماتا ہے کہ مسجد چنگی جگہ لگ دی تے بازار مندی جگہ لگ دی. سرکار نے نگاہ رحمت اٹھا کے جبریل وال ویکھیا تے جبریل دے بال بکھڑے، چہرے تے گرد و غبار، حال بے حال. نبی کریم ایک کے فرمان لگے جبریل آ کی حالت بنائی. عرض کی سونے روز اللہ دا پیغام لے کے آوندا سا جو پہلی بار تو ہاڈا لے کے گیا نا تے میں سدرا تے جا کے عرض کی یا اللہ تیرے ماہی دا سنیہا لے کے آیا، پیغام تے میسج لے کے آیا. عرض کی تھی کملی والا میں نایا خیال دی آواز آئی جبریل ذرا نیڑے آ جاؤ. میں نیڑے گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جا، ہور قریب گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جا. اج اللہ نے مینوں اتنا قریب بلا لیا میرے تے اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے. او تجلیات ویکھ کے آیا جڑی میری برداشت تے کوئی نہیں.